ساڈی کی زندگی اے، ساڈا کی قصور اے؟ جدوں اک اینا وڈا بندہ، اوہدی جان محفوظ نہیں، اوہدے بچے محفوظ نہیں، تے میرے تے تہاڈے بچے کی محفوظ نیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے کہ سب ٹھیک ہون گے۔ ٹھیک تاں اسی وی ہاں، لیکن دل جیہڑا ہے اوہ اندر رو رہیا ہے۔ کیوں رو رہیا ہے؟ کہ کل پتہ لگیا ہے صحافی ارشد شریف، اس وچارے نوں قتل کیتا گیا۔ مینوں اس چیز دی سمجھ نہیں آ رہی کہ اس وچارے دا قصور کی سی۔ مینوں اس گل دی سمجھ نہیں آ رہی کہ ساڈی کی زندگی ہے، ساڈا کی قصور ہے۔ جدوں اک اینا وڈا بندہ، اوہدی جان محفوظ نہیں، اوہدے بچے محفوظ نہیں، تے میرے تے تہاڈے بچے کی محفوظ نیں؟ کیا تسی اپنے آپ نوں محفوظ سمجھدے ہو اس ملک دے وچ، اپنے گھر دے وچ، اپنے محلے دے وچ؟ کیہڑی جگہ تے تسی محفوظ ہو؟ تہانوں تے مینوں تاں کوئی جاندا ہی نہیں ہیگا۔ مینوں بہت تکلیف ہوئی اس چیز دی۔ اس وچارے دی اج بوٹی ہونی ہے۔ اسی کوئی پاورفل انسان نہیں آں، نہ ہی ساڈی کوئی پرسنالٹی، نہ ہی کوئی سانوں اینا کجھ جاندا۔ عام جیہے شہری آں اسی، کوئی پاورفل نہیں یا اتنے اسی سٹرانگ نہیں ہیگے آں کہ اسی کسے چیز نال یا کسے دولت نال یا کسے وی کم نال اسی اس چیز دا دفاع کر سکیے۔ لیکن اللہ تعالیٰ نے سانوں ایہہ موقع دتا کہ اسی جیہڑا عمران خان نے لانگ مارچ دا جمعے والے دن دا اعلان کیتا، اسی اوہدے وچ شامل ہوئیے۔ ہور تاں اسی کچھ نہیں کر سکدے۔ اسی جمعرات والے دن لانگ مارچ واسطے نکل رہے ہاں۔ اسی لاہور جاواں گے، اوتھوں عمران خان صاحب دے نال اسی اس دے وچ شامل ہوواں گے۔ تے اسی جمعرات نوں اس واسطے جا رہے ہاں کہ ٹریفک دا کوئی پتہ نہیں، بلاک ہو جاوے، جان دین نہ جان دین۔ اسی جانا ہے اپنی موٹر سائیکل تے۔ تے جنہے وی ساڈے نال شامل ہونا ہے، سکرین تے ساڈا نمبر میرا چل رہیا ہوئے گا، تسی مینوں کال کر کے، میرے نال رابطہ کر کے ساڈے نال اکٹھے ہو کے لاہور جا سکدے ہو۔ ارشد بھائی نوں دوسرے ملک دے وچ شہید کر دتا وا تے اسی پاکستان دے وچ رہ رہے ہاں تے اسی محفوظ نہیں ہیگے گے۔ تے اس واسطے سانوں وی اس احتجاج دے وچ حصہ لینا چاہیدا ہے انشاءاللہ۔ تسی پریشان نہ ہو، انشاءاللہ آپاں ضرور حصہ لواں گے، دونے جاواں گے، شہید وی ہو گئے تے کوئی نہیں، انشاءاللہ آپاں ضرور حصہ لواں گے۔ انہاں نوں زندگی دا یعنی کہ کوئی پتہ نہیں ہیگا۔ تے اسی انشاءاللہ تعالیٰ جاواں گے ضرور، اوتھے دے حالات وی تہانوں دکھاواں گے کہ کی نے، کی نہیں ہے، کی ساڈے نال رستے چ ہوندا، کی نہیں ہوندا، سارا تہانوں دساں گے کہ آہ حالات نے ساڈے اس لانگ مارچ دے وچ۔ تے انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ زندگی رہی تے ضرور دکھاواں گے، نہ رہی تے تہانوں وی پتہ چل جانا کہ اسی اس دنیا چ ہیگے آں کہ نہیں ہیگے۔ جہاد تاں ہوندا ہے جان تے مال دا، لیکن ساڈے کول جاناں نے، اسی ایہہ تے لے کے نال جا ہی رہے ہاں۔ مال تاں ساڈے کول اینا ہی ہوندا کہ جیہڑا اسی ڈیلی کمانے ہاں اور شام نوں اپنا کھانے ہاں۔ اس توں علاوہ رہ گیا مال دوسرا، ساڈی ایہہ فریج، انشاءاللہ تعالیٰ ایہہ اسی سیل کراں گے۔ سیل کر کے ساڈے جیہڑے وی رستے دے اخراجات ہون گے، انشاءاللہ تعالیٰ ایہہ فریج سیل کر کے اسی اپنے جیہڑے رستے دے اخراجات نے، میاں بیوی اسی مل کے جیہڑے اخراجات ساڈے، اسی اوہ پورے کراں گے۔ تسی ساڈے واسطے دعا کرنی ہے، اگر انشاءاللہ تعالیٰ رہے زندہ، اگر زندہ رہے تے فیر تاں الحمدللہ، نہ زندہ رہے تے جیویں ارشد شریف بھائی دا تہانوں پتہ چل گیا تے ساڈا وی جلدی جانا۔